السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اسلام آباد دا سفر ہمیشہ دی کار راجدھانی دی کہانی سانجھی کراں، تہاڈے نال سفر بھی کروں۔ خبر اج بھی اسلام آباد دے وچ وڈی خبر جعفر ایکسپریس دا معاملہ ہا، مدعا ہا۔ کل شام تک ذرائع نال خبر آندیا رہ گئے ہیں، مصدقہ خبراں کوئی نہ ہن۔ پھر آخر رات ڈی جی آئی ایس پی آر میڈیا نال گفتگو کی تو اندر وچ سرکاری موقف جڑا ہے وہ پہلی دفعہ سامنے آئے۔ آپریشن دی اطلاعات دے حوالے نال ڈی جی آئی ایس پی آر دی طرفوں دسایا گئے جو آپریشن کل مکمل کر گدا گئے۔ 33 دہشت گرد ہلاک تھے کل ذرائع نال جڑا خبر آئے ہیں وہ سیکورٹی ذرائع نال 50 دہشت گرد ہلاک تھی من خبر ہیں۔ رات انہوں نے تصدیق کی کہ 33 دہشت گرد ہلاک تھے، خواتین تے بالیں سمیت تمام یرغمالی جڑے مسافر ہیں انہیں کو بازیاب کرا گیا گئے۔ آپریشن شروع تھیون تو پہلے ڈی جی آئی ایس پی آر نے یہ بھی دسایا جو آپریشن شروع تھیون تو پہلے ایک بھی مسافر جڑا ہے دہشت گردیں دی طرفوں مارے گئے۔ آپریشن شروع تھیون دے بعد کوئی مسافر جہاں بک نہیں تھیا، شہید نہیں تھیا۔ انتہائی احتیاط نال آپریشن کیتا گیا۔ دہشت گرد جڑا ہے اپنے ماسٹر مائنڈ نال افغانستان وچوں رابطے تے ہن۔ جعفر ایکسپریس حملے دی وجہ تو گیمز رول جڑا ہے وہ بھی تبدیل تھی گئے۔ کہیں کوئی شہریوں کو بربریت دا نشانہ بناون دی اجازت ہرگز کوئی نہ دتی ویسی۔ آپریشن دے وچ پاک فوج، ایئر فورس، ایس ایس جی کمانڈوز تے ایف سی جڑا ہے حصہ گدے۔ دہشت گرداں ریلوے ٹریک کو لگ بھگ ایک کال نہ کلت ہوں لگ بھگ 1 بجے دے قریب ٹریک کو نشانہ بنائے، اندے بعد ٹرین کو روک دیتا گیا۔ تے ٹرین 440 مسافر سوار ہیں۔ دہشت گرداں مسافریں کو انسانی شیلڈ دے طور تے استعمال کیتے۔ فورسز انتہائی مہارت نال آپریشن مکمل کیتے۔ سب تو پہلے خودکش بمباریں کو ہلاک کیتا گئے۔ مرحلہ وار ایک ٹرین دی بوگی دی کلیئرنس کیتی گئی ہے۔ ڈی جی آئی ایس پی آر دا یہ بھی آکھنا جو انٹیلیجنس رپورٹس واضح طور تے این گال دی تصدیق کر دیتی ہے جو حملہ افغانستان تو کم کرنے والے دہشت گرداں دے سرگنہ ترتیب دیتے۔ واقعے دے دوران افغانستان نال رابطے چاہنے دہشت گرد اور یہ رابطہ براہ راست اون ویلے تک رہ گئے جب تک آپریشن مکمل نہیں تھیا۔ پاکستان توقع کریں دے جو افغان عبوری حکومت پاکستان دے خلاف دہشت گرد کارروائیاں کیتے اپنی سرزمین استعمال نہ کرن دے سی، اپنی سرزمین دے استعمال تو انکار کرے سی۔ پاکستان دی سیکورٹی فورسز دہشت گردی دے مکمل خاتمے تک اپنے عزم تے ثابت قدم ہیں۔ دہشت گردی کو ہر حال وچ ختم کیتا ویسی۔ دہشت گرداں تو بازیاب تھیون والے مسافراں نے پاک فوج تے ایف سی دی تعریف کیتی ہے تے انہوں نے یہ بھی آکھی جو پاک فوج تے ایف پی دی بہادرانہ کارروائی دی وجہ تو وہ بازیاب تھے۔ یہ تو پہلے بی ایل اے دی طرفوں یہ دعویٰ کیتا گیا ہا کہ انہوں نے خواتین بالیں تے مسافریں کو ونجن دیتا، انہیں کو جڑے لوگ اپنے خاندان دے نال ہن یا خواتین ہن بال ہن انہیں کو ونجن دیتا گیا ہا، لیکن مسافریں نے جڑے بیانات باہر آ کے دیتن وہ انتہائی خوفناک ہیں۔ انہوں نے یہ دسا ہے جو دہشت گرداں نے پہلے جڑا ہے لوگوں کو آنج کیتا، پنجابیوں کو آنج کر دیتا، سرائکیوں کو آنج کر دیتا تے باقی پشتون تے بلوچوں کو آنج کیتا تے ول جڑا ہے چن کے وہ مرحلہ وار لوگوں کو مریں دے رہ گئے۔ کچھ لوگوں نے این دوران بھجن دی کوشش کیتی ہے تو انہوں نے اون ویلے بھی انہوں کو مارے۔ یہ گال صحیح ہے بچ کے آمن والے مسافراں نے میڈیا تے سوشل میڈیا تے
پاک فوج کے ترجمان یہ گل بھی کی ہے کہ کچھ مخصوص عناصر جڑا ہے سوشل میڈیا دے اتنے ریاست نال کھڑا تھیون دی بجائے دہشت گردی کیتے بے بنیاد جواز پیدا کیتے قومی مفاد کو سامنے نہیں رکھا، قومی مفاد کو بھینٹ تے چڑھیں پین تے عوامی انتشاری سیاست دے پچھوں جڑے ہاتھ ہیں اساں انہیں کو چنگی طرح تے سمجھتے ہیں۔ واقعہ تھیون نال ہی بھارتی میڈیا گمراہ کن رپورٹنگ شروع تھی گئی، پرانی فوٹیجز تے تصاویراں شیئر کیتیاں گئیں، دہشت گردیں تے انہیں دے آقائیں دے گڑھ جوڑ پوری دنیا دے سامنے واضح تھی گئیں۔ انہیں یہ بھی دسیا جو این حوالے نال ادارے چوکس ہیں چوکنے ہیں وہ کہیں صورت دے وچ منفی پروپیگنڈے کرنے والے کو بھی معاف نہ کرے سن، انہوں دے خلاف بھی قانونی کارروائی تھی سی۔ وزیر اعظم جڑا ہے اج کوئٹہ ویندے پین امن و امان دی صورتحال دے متعلق اجلاس دی صدارت کرے سن۔ جعفر ایکسپریس تے دہشت گردانہ حملے دے حوالے نال وزیر اعظم پاکستان کو بریفنگ دیتی ہوئی سی تے دہشت گرداں تو نمٹن سانگے اہم فیصلے بھی متوقع ہیں۔ این تو علاوہ جناب علی وزیر اعلیٰ بلوچستان جڑا ہے انہوں نے کل اسمبلی دے وچ خطاب کیتے، انہوں نے یہ آکھے جو کہیں کوئی زبردستی اپنا نظریہ مسلط کرن دی اجازت نہ دے سوں، ریاست دے خلاف بندوق چاوڑ والے کو ہر حال وچ ختم کرے سوں، دہشت گرداں کو اپنی سرزمین دے ایک انچ تے بھی قبضہ نہ کرن دے سوں، پاکستان کو کیک دی طرح کپن دا خواب کہیں صورت پورا نہ تھی سی۔ اسمبلی اجلاس انہیں یہ بھی آکھیا جو بلوچستان دی خاطر ڈائلاگ واسطے بھی تیار ہیں، قیام امن کیتے تمام اقدامات کرے سوں، ریاست انہاں لوگوں کو بار بار موقع دیتے، پارلیمنٹ کیڑے حقوق نہیں دیتے، جنگ جیتن کوئی مشکل کام کوئی نہیں، صبر تو کام گھندے پہ ہیں، گال مہار کیتے تیار ہیں، آؤ بہو گال مہار کرو، ملک تے صوبے دے امن کو خراب کرن دی اجازت نہ دے سوں۔ ان تو علاوہ امریکہ، چین، روس، یورپی یونین جعفر ایکسپریس تے حملے دی مذمت کیتی ہے۔ امریکی سفارت خانے کی طرفوں جاری بیان آکھیا گیا جو امریکہ BLA کو عالمی دہشت گرد گروپ قرار دیتے، مشکل وقت پاکستان دے نال کھڑے ہیں۔ ترجمان چینی وزارت خارجہ کے جو چین کہیں بھی مشکل وچ پاکستان دے نال ہے تے کہیں بھی دہشت گردی دی شکل کو قبول نہ کیتا بھی سی، ہر قسم دی دہشت گردی دے مخالف ہیں، شہریوں کو انسانی ڈھال بناون دی اجازت نہیں دیتی بن سکتی، روسی سفارت خانے کی طرفوں بھی کل بیان آیا ہے۔ ان تو علاوہ جناب علی وزیر دفاع خواجہ آصف نے بھی کل گال مہاڑ کی تھی، انہیں کہ جو ٹرین وچ موجود زیادہ تر لوگ جڑے ہیں انہوں دا تعلق سروسز نال ہا، حملہ کرنے والے کو بیرونی مدد حاصل ہے، ریاست دی اتھارٹی تے سمجھوتا نہیں کیتا بن سکتا۔ انہیں یہ بھی آکھے جو دہشت گرداں دے ہاتھوں کہیں صورت وچ بھی بلیک میل نہ تھی سو۔ انہوں نے ایک گال یہ بھی کی تھی کہ بلوچستان دے وچ خاص طور تے جڑے مقامی سیاستدان ہیں انہاں اپنا کردار صحیح طور تے ادا نہیں کیتا، وہ اگر اپنا کردار صحیح طور تے ادا کریں نا تو ظاہر ہے صورتحال ایویں نہ ہو گیا۔ انہوں نے یہ گل بھی کی ہے کہ بلوچستان دا جڑا معاملہ ہے، مسئلہ ہے، وہ اج دا نہیں، یہ کئی دہائیاں تے مشتمل ہے۔ 60 دی دہائی دے وچ جڑا ہے 60 دی دہائی دے وچ اون ویلے دے صدر ایوب خان پہاڑیں تو سر کے بلوچاں کو سیاست کرن دا آکھیا، والی تھا آ کے انہیں کو جیل ڈھک کے انہیں کو پھانسیاں دے دیتا، ان دے بعد مشرف دور دا حوالہ بھی دیتا انہوں نے کہ کیا کیا تھی نہ رہ گیا۔ انہوں نے یہ بھی آکھے جو ہون ریاست کہیں صورت بھی دہشت گردی کو قبول نہ کرے سی تے انشاءاللہ دہشت گردی دا خاتمہ ہر حال کیتا وے سی۔ یہ تو جعفر ایکسپریس دے حوالے نال خبر تے ایک بھی خبر جڑی ہے، حکومت اپنے اخراجات دا بوجھ گھٹاون کیتے ہزاراں وفاقی ملازمین کو گولڈن ہینڈ شیک دیون دا منصوبہ تیار کر گئے۔ ذرائع دا یہ آکھنا ہے جو حکومت
IMF کو بھی آگاہ کر دیتے جو رائٹ سائزنگ پلان دے تحت گریڈ 17 تو 22 تک دے 700 نچلے درجے دے ہزاراں اسائنمنٹ جڑے ہیں وہ ختم کیتیاں ویندیاں پین. سول سرونٹ ایکٹ 1973 دی موجودگی وچ اضافی سرکاری ملازمین کو فارغ نہیں کیتا ون سکتا. یہ گال بھی انہوں نے یہ دسائی ہے. یہ جناب IMF دے حوالے نال خبر آئی. تے ایک بھی خبر یہ ہے جو زرعی انکم ٹیکس دے نفاذ دے معاملے دوتے تاخیر دی رعایت دیون تے غور کر دیتے. IMF نے ذرائع آکھے جو جائزہ وفد صوبائی حکام نال 1 جولائی تو وصولی دی تیاریاں دی تفصیلات بھی طلب کر کے دیے. مطلب زرعی انکم ٹیکس مختلف صوبے دے وچ قانون پاس تھی گیا, لا بھی لیتا گیا, لیکن انہیں تاخیر تھی گئی ہے. تے اون تاخیر دے اتنے جڑا ہے رعایت منگی ویندی پئی ہے IMF دی طرفوں. تے IMF جڑا انہوں تے غور دی گال کیتی ہے تے تفصیلات بھی منگ دی ہے. تحریک انصاف دریائے سندھ دے وچوں نہراں کڈھن دے خلاف قومی اسمبلی وچ قرارداد گھناون دا اعلان کیتے. اپوزیشن لیڈر عمر ایوب آکھی جو سندھ دے عوام کو دسے سوں جو اپوزیشن پاری آواز چاہتی ہے پیپل پارٹی تے مسلم لیگ نون مل کے سندھ دے عوام کو دھوکھا دیتے. دیکھ سوں جو پیپل پارٹی ساری قرارداد دی حمایت کریں دی ہے یا نہیں کریں دی. یہی جناب ان تو علاوہ ایک گال بھی سامنے آئی ہے جو دریائے سندھ تے متنازع منصوبے PTI دور شروع کیتے گئے. منصوبے تے سندھ اعتراضات کو نظر انداز کیتا گیا. عمر ایوب دے بیان تے رد عمل دیندے ہوئے وزیر اطلاعات سندھ شرجیل میمن آکھے جو بلاول بھٹو زرداری تے الزام لایا ویندے پہلے انہیں کو اپنے گریبان جھانکنا چاہیے. PTI والے نہ صرف خود چوری کرندن بلکہ کھوجی بھی خود بن ویندن. انہوں نے یہ آکھے جو پیپل پارٹی کہیں صورت بھی سندھ چوں اضافی نہراں کڈھن دی اجازت نہ دے سی. یہی جناب راجدھانی دی کہانی تے باقی قومی اسمبلی دا اجلاس تے باقی حال حویلا وزیر اعظم دا دورہ کوئٹہ یہ خبریں شام کو رسوں تک شام تک میں کو رسو اجازت ویندے ارداس یہ کرنے سا کہ میرے ولاگ کو تو شیئر لازمی کر چھوڑنے. YouTube تے دے بیٹھے ہو تو میرے چینل کو سبسکرائب بھی کر چھوڑا ہے تے نال فیس بک تے بھی شیئر کیتا ون سکتے, پیج کو لائک کر سکتے ہو تے ایکس تے بھی کوئی پوسٹ لازمی کرائے. شام تک رب سونے دے حوالے.